اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تو بھائی، جتنے دوست احباب ہمارے ساتھ ہیں وہ ہماری ویڈیو کو اینڈ تک دیکھیں، اور اچھی لگے تو ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ بیل آئیکن دا بٹن دبائیں۔ جی بھائی، ساجد بشیر جکھڑ صاحب، چن دل لا لیں جویں دل لاکھی، کر ظلم غریب دے دل تے، اور میرا اپنے دل تے زور نہیں، کیڑا دوش بیگانے دل تے، انجے قدر نہ اوسی تیری ہر دل وچ، گل لکھ لے ریاض دی دل تے، او جندے باز نہ گزرے دل کملا، ان دی گل کی رکھنی دل تے۔ جناب بھائی، فوجی ممتاز حسین تور چک حماند کا میرے باس استاد ساڈے، انہاں دی نظر پئی نیت ریت تے لکھ کے، نہ تیرا ہتھا نال میں چھان کر بانا، وت کئی واری اونوں چم چم کے میرا سجن گناہ کر بانا، مجبور جواں گھبری وینا، اے غلطی تاں کر بانا، کوئی لڑ دی ہاں جنوں ویکھ نہ لے اکھیاں تے باں کر بانا۔ جی بھائی ساجد بشیر جکھڑ صاحب، کہ بے مثال اوسن دا مالک آئیں، لاج پا لوندوں کیڈی گل آئی، تے زندگی دے اوکھے سفراں اچ میرے نال لوندوں کیڈی گل آئی، اے ساری دنیا دشمن آئی میری ڈھا لوندوں کیڈی گل آئی، وڈا ہو کے بدل ضمیر گیوں اوا با لوندوں کیڈی گل آئی۔ واہ بھائی واہ۔ تے جناب ساجد بشیر جکھڑ صاحب، جو بندیاں مست بہاراں وچ میرا ڈھول نہیں کھڑیا وتیں، رنگا رنگ حسن دیاں ڈاراں تے پروازی چڑھیا وتیں، تے سونا اصلی وانگ نگینے دے میرے دل جڑیا وتیں، ایو اکرم روز دعا منگدا اے چن چودھویں چڑھیا وتیں، تے بن ہر دی سکھ باندا اے اور ڈھول دے مکھڑے تے چن چودھویں نت لاندا اے۔ تے جناب ساجد بشیر جکھڑ صاحب، تیرے درد پیارے سکھ نالو، ساڈے درد ودا سانو چس آوے، اور جڑے تیر پے وس دے سینے وچ، ایو تیر ہلا سانو چس آوے، ساڈی جب تے یار انگارے رکھ، ساڈا تن جھلسا سانو چس آوے، درداں دی دار تے درد دا چن پل پل لٹکا سانو چس آوے۔ جی بھائی ساجد بشیر جکھڑ صاحب، بھائی جاوے بجھ تاں شمس سوا ہوندی، جیڑی بلدی رہے اونوں اگ آندن، تے جیڑی نال بھرم دے سر کجدی اونوں لیر تے نہیں اونوں پگ آندن، جیڑا چھاپ دی گود چا جاوے اونوں پتھر تے نہیں اونوں نگ آندن، اور جیڑا غرض دے ویلے یاد کرے اونوں یار تے نہیں اونوں ٹھگ آندن۔ جی پیارے بھائیو، اگر ہماری ویڈیو اچھی لگتی ہے تو ہمارے چینل کو سبسکرائب کریں، ہمارے چینل کو جوائن کریں اور ساتھ بیل آئیکن دا بٹن دبائیں، اس سے آپ کو یار کوئی نقصان نہیں ہوگا۔ تو میرا آخری بند بھائی ساجد بشیر جکھڑ صاحب، حالات دے مطابق، میتھے ڈلدی شام آئی، توئیں وطن چھڑایا تیرے بخت دی شام نہ ہووے، شالا یارا ساڈے نکھڑن دی گل ملاخت عام نہ ہووے۔ جکھڑ صاحب، میں ڈنگ زندگی دے بھوگ ویساں، تیرا نام بدنام نہ ہووے، اے ہو سکدا اے تیرے لگدیاں دا یاسین غلام نہ ہووے۔ جناب ساجد بشیر جکھڑ صاحب، کہ میں طاقت چھڈ کے خدا دی ساؤں، جے پکھیاں لاواں تے بیلی بنسیں، میں تیری راہ تو چون کے کنڈے، جے پھول وچھاواں تے بیلی بنسیں، میں تیرے پیراں دی خاک چا کے جے سرما پاواں تے بیلی بنسیں، میں اپنے گھر تو جے تیرے گھر تائیں ریڑ کے آواں تے بیلی بنسیں۔